اللهم صل على محمد وآل محمد سرور کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم صل علی محمد وآل محمد سرکار دا فرمان علی شان کہ مومن حقیقت مومن او ہوندا ہے جس وچ دو علامات پائیاں جاویں۔ اول سرکار فرما رہے من وسق الفقیر، جڑا غریب بندے نال پیار کرے، غریب بندے نال ہمدردی کرے، فقیر بندے نال رحم کرے، صلہ رحمی کرے، اس نال ہمدردی کرے، سرکار فرمائیں حقیقت او شخص مومن ہے۔ دوسرا سرکار فرما رہے وَأَنْصَفَ النَّاسِ، جڑا لوگاں نال انصاف کرے، لوگاں نال عدالت کرے، ہر جگہ تے انصاف، اگر گھر وچ تاں انصاف کرے، اگر باہر تاں انصاف کرے، اگر جج تاں انصاف کرے، اگر کسی ادارے دا سربراہ ہے تاں انصاف کرے۔ سرکار فرما رہے من نفسہ فذاق المومن، مومن حقا حقیقت اے شخص جڑا ہے اے مومن ہے۔ خداوند متعال صدقہ چہر دا معصومین اسانوں انہاں ساری علامات اور خوبیاں تے عمل کرن دی توفیق فرماوے اور حقیقت اسانوں مومن بنن دی توفیق فرماوے۔ اللہم صلی علی محمد وآل محمد۔